صاحبو، پیارے ساتھیوں، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا واقعہ معراج یقیناً پیش آیا ہے۔ قرآن مجید پڑھن دے باوجود بے شمار لوگاں نے، کلمہ پڑھن والیاں نے جسمانی معراج دا انکار کیتا ہے، جدوں کہ اللہ احکم الحاکمین دی پاک کلام دے اندر 15واں سپارہ ہی اتھوں شروع ہو رہا ہے۔ پھر انسان یقین نہ کرے کہ نبی علیہ السلام نو روحانی معراج ہویا سی، جسمانی نہیں۔ ایسے لوگاں دا علاج تے ساڈے کول کوئی ایسا نہیں کہ اسی انہاں نو منوائیے۔ بے شمار ایسے لوگ بھی اس جہان دے وچ موجود نے جڑے رب نو نہیں مانتے، جنہ سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ویکھ کے بھی نہیں منیا، تے پھر نبی علیہ السلام دے اس واقعے دے اتے اگر کوئی ایمان نہیں لیا تے او قرآن مجید دی سورہ اسراء اے دا منکر ہے، اور 27 سپارے دے اندر سورہ نجم او سورت نجم دا منکر ہے، تے قرآن مجید دی ایک آیت دا بھی انکار کرنا کفر ہے۔ وہ جانے تے کل قیامت نو رب دے دربار وچ پھر اے جانے۔ حضرت امام طحاوی سب کہو رحمت اللہ علیہ اے بیان فرماندے نے کہ والمعراج حق، معراج یقینی چیز ہے، معراج دے اندر کسے قسم دا شک نہیں ہے۔ وَقَدْ أُسْرِيَ بِالنَّبِيِّ صلی اللہ علیہ وسلم، بلا شبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سیر کرائی گئی۔ وَأُرِيجَ بِشَخْصِهِ فِي الْيَقَظَةِ إِلَى السَّمَاءِ، اور اس عظیم شخصیت نو اللہ احکم الحاکمین نے جاگدیاں یہ نہیں کہ ستیاں، جاگدیاں الی السماء، آسمان دی طرف لے گئے۔ ثم الی حیث شاء اللہ من اپنے سونے محمد دیاں اوتھے سد کے عزتاں کیتیاں۔ پھر وَأَوْحَا إِلَيْهِ مَا أَوْحَا، اس گل دے اتے ایمان رکھنا امام طحاوی رحمت اللہ علیہ انہوں نے قرآن مجید دی نص نال ساریاں باتاں پیش کیتی ہیں۔ فرمایا اے ایمان دا حصہ ہے کہ رب العزت نے اوتھے بلا کے تے اپنے سونے محمد نال ڈائریکٹ گلاں کیتیاں۔ صرف ڈائریکٹ تو مراد آواز فیس ٹو فیس، لیکن اللہ اپنے محمد نو اوتھے انجی ویکھ رہے سن جس طرح کہ نبی علیہ السلام مکے دے وچ سن تے اللہ اپنے محمد نو ویکھ رہے سن۔ تے نبی علیہ السلام جس طرح نہ مکے اندر نہ مدینے اندر نہ اس دنیا وچ نہ پہلے آسمان تے نہ 7ویں آسمان تے
نہ ہی اندہ سدرۃ المنتہا، اوتھے پہنچ کے بھی اللہ احکم الحاکمین نو نبی علیہ السلام نے نہیں ویکھیا۔ فَأَوْحَا إِلَيْهِ مَا أَوْحَا، وحی کی طرف اس کی ما اوحا جو اللہ نے چاہیے۔ پھر ہن یقین کر لینا چاہیے کہ نبی علیہ السلام اس وجود نال آسمان تے گئے۔ کیوں؟ قرآن مجید پڑھیے، اللہ فرماتے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ پاک او ذات جن نے سیر کرائی بے عبدہی اپنے بندے نو۔ ایسے ایک ہور جھگڑا ہے کہ بشر ہو کے عرش تے جا کوئی نہیں سکتا، صاف انکار ہو گیا۔ تے اے انکار کرنے والے کنے لوگ نے؟ مان لیا کہ اسی آٹے چ لون ہاں، مان لیا تے سارے اس گروہ نے نبی علیہ السلام نو بندہ منن تو انکار کر دیتا۔ تے بندہ اس گل دی بھی بات سمجھن والی ہے، اللہ نے لفظ ابد لیا کے تے دس دیتا اے دے وچ بھی جسم دے روح دا تذکرہ ہے۔ بندہ مر جائے تے بندے دی باڈی دا کی نام ہے؟ جڑے پڑھے لکھے نے انہوں نے پتا ہے اے دا نام پھر جسد بغیر روح تو اے مٹی دا پتلا۔ فلاں آدمی کو اس کے فوت ہونے کے بعد اس کے جسد اطہر کو مٹی کے سپرد کر دیا۔ خبر لکھی ہوں ہے نا، جسد اطہر یعنی اس پاکیزہ جسم، پاویں وہ پلیت کیوں نہیں انسان، مشرک کیوں نہیں، او دے جسم دا نام بھی جسم رہندا نہیں۔ جسم روح تے جسد نو ملاؤ، روح اندر داخل ہے تے پھر تے اے جسم ہے، تے جس وقت روح نکل جائے پھر اے جسد رہ جاندہ ہے۔ اللہ اکبر۔ اے جڑا لفظ رب العزت نے ابد دا لیندہ ہے نا، اے سمجھا دیتا ہے کہ نبی علیہ السلام روح اور جسم دے نال اے ساری زمینی سیر تے ستاں فلکاں تو اسرا بعبدہ، پاک ذات جن نے سیر کرائی اپنے بندے محمد نو صلی اللہ علیہ وسلم۔ اور سب تو پہلے تو ایمان لے آندا تے کلمہ شہادت پڑھیا، او دے وچ تو تسلیم کیتا تے اپنے کلمے نو ناپید اور ضائع کرنے واسطے اس لفظ دا انکار کر دیتا۔ تیرا کلمہ انکمپلیٹ، کیونکہ تیرا ایمان ہی نہیں۔ جیڑا تو ایمان لے آندیا ہویا لفظ پڑھیا سی نا، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ
واشہد ان محمدن عبدہ ورسولہ. کلمہ شہادت پڑھیا وہ تو ابد کیا ابد. اور نماز پڑھی اتحیات دے وچ اشہد ان لا الہ الا اللہ پڑھیا تے اوتھے بھی اشہد ان محمدن عبدہ. او ہر روز تیرے اوتے تبدیلیاں آن، ہر نماز دے نال تبدیلیاں آن. تو ایک گواہیاں دے دے کے پھر نہ منے تے پھر سپیکر لا لا کے آکھیں کہ بشر ہو کے عرش تے جا کوئی نہیں سکتا، کوئی پوچھنے والا نہیں. اے تیرا ایمان ہے، تیرا کلمہ، تو اپنے پڑھے ہوئے کلمے دا منکر ہے. جے تو نبی علیہ السلام نو بندیاں وچوں کٹ دے تھے، رب العزت نے جگہ بجگہ قرآن مجید دے اندر اپنے سونے محمد نو عبد کیا ہے، پھر بشر کیا ہے، پھر رجل کیا ہے، پھر انسان کیا ہے. چلو انہی کی گل سن لو. الرحمن علم القرآن خلق الانسان. رحمان نے خلق الانسان علمہ البیان. اس قرآن دا بیان انسان نو سکھایا ہے. سب تو پہلے اس قرآن دا بیان سکھن والے کون؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. سورت رحمان پڑھی روز تو بڑی شوق نال لائی ہوندی ہے تے روز من کے انسان اور نہیں مندا تے قرآن پڑھ لے. اللہ دی قسم تے اللہ تیرا تے میرا خالق قسمہ اٹھا کے تینوں سمجھا رہے ہیں کہ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ ایک قسم نہیں چکی، دو نہیں چکیاں، 4 قسماں اٹھائیاں تے پھر آکھیا انسان ہن یقین کر جا، اپنے رب دیاں 4 قسماں تے یقین کر جا. اللہ کی ارشاد فرما رہے ہو. اللہ فرماتے ہیں لقد خلقنا الانسان، میں نے انسان کو فی احسن تقویم دے لحاظ نال بہت خوبصورت تے افضل بنایا تے انسان نو بنایا ہے. سونے محمد صلی اللہ علیہ وسلم انسان بھی سن تے رجل کے ہو جائے سن. تو تے ایک رات سین میں چلا جائیں، تیری جیب وچ جے موبائل پہ جائے تے تو ویڈیو ویکھ کے تے تیرا صبح جوڑ درداں نال بھر جائے، اور تیری جوانی رڑ جائے. تو ایہو جے تے جے کتے خدا نخواستہ شاید انج دا تیرا مردانہ پن، اے مردانہ پن میرے تیرے وچ ایک بندے دی طاقت ہے جیڑا 4 بیگمات سنبھال سکتا ہے اللہ دی مہربانی نال. تے نبی علیہ السلام کیسے رجل سن جس رجل دی عظمت اللہ احکم الحاکمین نے جسم اینا مضبوط بنایا کہ نبی علیہ السلام دے اندر وجود دے وچ 40 رجلان دی 40 مردان دی طاقت موجود سی.
40 مرد ایک پاسے تے انہاں دی طاقت ایک پاسے تے سونے محمد کلے ہی ایک پاسے صلی اللہ علیہ وسلم. اتنے سونے رجل، اس رجل نو تو ثابت کرنے واسطے کہ ہر قبر دے وچ جاندے نے تے پھر اوتھے حدیث نو سانو سنانا ہے کہ ما تقول فی حق ھذا الرجل الذی بعث فیکم. اے تو حدیث سنانا ہے ثبوت پیش کرنے واسطے کہ نبی علیہ السلام ہر قبر دے وچ جاندے نے. جدوں کوئی بندہ فوت ہوندا ہے نا تے نبی علیہ السلام اوتھے گئے ہوندے نے تے پھر فرشتے پوچھدے نے دس حاضر رجل، اس رجل اس مرد دے متعلق تیرا کی ایمان ہے؟ تے مومن کہندا ہے ہوا رسول اللہ، یہ تے اللہ دے رسول نے. یہ گلاں تے ہو گئیاں، لیکن انہوں اس حدیث نو بھی سمجھن واسطے ویخ قبر دے وچ نبی علیہ السلام گئے کہ نہیں گئے. عورت ایک فوت ہوئی مسجد دی خادمہ، 2 دن نظر نہ آئی، پوچھیا کہ وہ عورت کتھے؟ اللہ دے رسول وہ تے پرسوں دی فوت ہو گئی، اساں انہوں دفنا دیتا جنازہ پڑھا کے. نبی علیہ السلام فرماندے نے اور تسی مینوں کیوں نہیں دسیا؟ چلو دلونی علی قبرہا، مجھے خبر دیجئے اس کی قبر کہاں ہے. دلونی. تے صحابہ نے یہ نہیں کیا اللہ دے رسول تسی تے ہو کے آئے ہو، تسی تے اتوں نہیں، تسی تے بچوں بھی ہو کے آئے ہو، تسی تے اوتھے پیش کیتے گئے سو. صحیح حدیث ہے. تے صحابہ نے یہ عرض نہیں کیتی کہ اللہ دے رسول تسی تے حاضر ناظر ہو، ہر جگہ تے موجود ہو، تسی تے اتوں ہو کے آئے ہو. نہ یہ تینوں دلیل دین لگیا. یہ بھی یاد نہ رہا کہ یہ سونے محمد دا نام رجل ہے تے اے اشارہ بعید سی تے اوتھے بعیدی اشارے دے نال فرشتے پوچھدے نے ما تقول فی حق ھذا الرجل، تو ھذا دا معنی یہ کرے گا نہیں، اے اشارہ بعید ہے. او بندہ جدا تذکرہ ہو رہا ھذا، یہ تذکرہ جو ہو رہا ہے تے ہن چاہیے سی نا اسی حدیث دے وچ جواب اگوں بھی پڑھدا کہ مومن انسان کی کہندا ہے ھذا رسول اللہ. جا حدیث پڑھ جا کے تینوں پتہ لگے مومن کہندا ہوا رسول اللہ. ہوا بعید تے بولیا جاندا ہے، قریب تے بولیا جاندا. اے گل سمجھن والی کہ اے دلیل دین لگیا تینوں چاہیے سی کہ ویکھی کدھرے تینوں 4 چفیریوں جگڑ بند اور نہ پی جان. منیا نا پھر کہ نبی علیہ السلام رجل نے رجل نہیں تے 17واں سپارہ تے پہلا صفحہ آپ پڑھ کے ویکھ لیں. پہلے تمام پیغمبر بھی رجل تے نبی علیہ السلام بھی رجل تے اس تو مراد اے رجل دے لفظ لیون تو مراد اے سی کہ میں انساناں مرداں دی طرف ہی نبوت نازل کیتی، کسے عورت نو نبنی بنایا. تے وہ بھی تے ہوئیاں نا عورتاں جنہاں نے نبنیاں ہون دا دعویٰ کیتا. حاصل کلام کہ اے جڑا لفظ اپنے بندے محمد نو صلی اللہ علیہ وسلم پھر تعجب اے سی کہ لیلن لام دے اتے تنوین ڈبل زبر آ گئی، انہیں وقت ختم کر دیتا. لیلن رات دی گھڑی اندر. تے بعض لوگوں نے کیا کہ نبی علیہ السلام نے معراج کیتا ہے تے 10ویں سال کیتا ہے. بعض نے کیا ہے چمک دی چٹی
ਧੁੱਪ ਚਲਾਂਦੀ ਧੁੱਪ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਮਿਰਾਜ ਕੀਤਾ ਹੈ। بعد نے کیا 11ویں سال میں راج ہویا، بعد نے کیا 12ویں یہ معراج دا لفظ کیوں اگے پیچھے ہو گیا؟ واقعہ تو ہویا سی، اس واسطے ہویا کہ نبی علیہ السلام نے اگلے سال منایا، ہن تو مناونا ہے، تو مناونا ہے۔ صحابہ منایا ہوندا تے کدی ڈیٹ اگے پیچھے ہونی نہیں سی ہونی، پھر واضح ہو جانا سی صحابہ نے بھی معراج منایا ہے۔ اور معراج مننا اور گل ہے تے تیری طرح منانا اور گل ہے، شرلیاں پٹاکیاں دے نال۔ پھر اہل حق نو مندا بول کے تے کہنا اساں میدان سر کر لیا ہے۔ اللہ اکبر۔ حاصل کلام اما جان خدیجہ رضی اللہ تعالی عنہا ادو حیات نہیں سن، ابو طالب دی بھی وفات ہو گئی کچھ مہینیاں دے اگے پیچھے، اما جی خدیجہ بھی فوت ہو گئی ہیں نبی علیہ السلام دے جگر جان، تے چچا ابو طالب بھی دنیا تو داغے مفارقت دے کے اپنے مال کے حقیقی نو جا ملے۔ ابو طالب وہ کہندا سی خبردار جن نے میرے محمد وال انگل کیتی میں انگل کٹ کے رکھ دیاں گا۔ جنی دیر تک ابو طالب زندہ رہا ہے تے نبی علیہ السلام نو ہجرت دی ضرورت پئی نہیں پئی۔ کیوں نہیں پئی؟ اس واسطے نہیں پئی کہ ابو طالب نے نبی علیہ السلام دے قریب جڑا ہے وہ دیکھو انہوں بدلہ چکایا ہے، چودھری سی۔ ہن ابو طالب بھی فوت ہو گیا، ہن آقا علیہ الصلوۃ والسلام نو اتنا بڑا غم اپنی بیوی دا تے چاچے ابو طالب دا، تے اس سال دا نام سن عام الحزن رکھ دیتا گیا، تے نبی علیہ السلام پریشان پھر رہے نے۔ ایک تے بیوی کوئی نہیں رہی، گھر خالی ہو گیا، پھر گھر خالی ہوئے تے آقا علیہ الصلوۃ والسلام کس طرح کتھے اپنے گھروں بے گھر، حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا، یہ انج سی جی میں سارا ٹبر ہی مسلمان ہو گیا سی۔ حضرت علی نے پہلے دن ہی کلمہ پڑھ لیا، حضرت علی دی سکی بہن ام ہانی، انہاں دے دوسرے دو ویراں نے بھی کلمہ پڑھ لیا۔ ایک طالب دی قسمت نہیں جاگی، ایک ابو طالب دی قسمت نہیں جاگی۔ انہاں دی اہلیہ ابو طالب دی وہ بھی قریب دنوں دے اندر ہی مسلمان ہو گئی۔ یہ سارا گھرانہ مسلمانوں دا گھر سی، ابو طالب دا گھر۔ بد قسمت ہو دی کہ کلمہ نہیں انہیں پڑھیا ابو طالب نے۔ ہن وہ بھی دنیا چھڈ گئے تے نبی علیہ السلام دل لگان واسطے کدی کسے گھر کدی کسے گھر اپنے گھر دے اندر داخل ہونے جی کردا نہیں، بیگم فوت ہو گئی۔ ہن اج نبی علیہ السلام ام ہانی دے گھر تے ام ہانی دے چچا محترم حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ اور حضرت جعفر رضی اللہ تعالی عنہ ام ہانی دے گھر انج پالا دی پال منجیاں ڈائیاں نے تے نبی علیہ السلام وچکار لیٹے نے، کدی باتاں حضرت حمزہ نال تے کدی باتاں۔ ہن فرشتہ ہے، اس فرشتے نے ویکھیا دوسرا فرشتہ، اس فرشتے نو دسن لگا یار او جڑے دو آدمیاں دے وچکار پے نے نا انہاں دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ سمجھ آئی نا؟ اج اس کر کے ستے نے کہ اپنا گھر آباد نہیں رہا، ہن اپنے رشتے داراں وال جی لاؤندے پھردے نے تے پے بھی
حضرت جعفر تے حضرت حمزہ دے وچکار منجی تے فرشتہ آیا، انہیں آ کے تے اس گھر دی چھت پاڑی تے چھت پاڑ کے تھلے آیا تے نبی علیہ السلام نو ایتھوں اٹھایا۔ نبی علیہ السلام فرماندے نے میری نیند کچھ جاگوں مٹی سی تے مینوں اٹھایا تے اتھوں چک کے تے آب زمزم تے لے گئے۔ اتھے کھڑ کے ابتدا ہو گئی کہ نبی علیہ السلام فرماندے نے میں ویکھن ڈیا ایک تشت لیاندا ہے، وہ بھریا کادے نال ہے؟ آب زمزم تے نال ایمان اور حکمت دا بھی ایک تشت، یعنی جنوں ٹرے آندے ہو، ٹرے او دے وچ ایمان اور حکمت، اے دے وچ آب زمزم۔ نبی علیہ السلام فرماندے نے کہ مینوں ایتھوں آ جڑی شار آ گئے نا، ایتھوں لے کے میرا سینہ ناف تک کھول دیتا گیا، چیر دیتا انہوں نے۔ ہن سینہ چیریا گیا، پسلیاں سدھیاں کر کے وچوں دل کڈ لیا گیا۔ نبی علیہ السلام فرماتے نے میں اللہ دیاں قدرتاں نال آپ ویکھن ڈیا سب کچھ۔ پھر ٹائم کی ہو گیا، پھر نبی علیہ السلام فرماندے نے کہ میرے دل دا بھی آپریشن کر دیتا گیا، دل پھاڑ کے او دے وچوں لوتھڑے کوئی سیاہ رنگ دے خون جدو کھلو جاوے پھر وہ شکل ہے ہوندی ہے۔ پھر وہ چنگی طرح آب زمزم دے نال میرا دل دھو گئے تے او دے وچ ایمان اور حکمت وہ بھر کے تے دل بھی سی دتا گیا تے سینے چ ٹکایا تے سینے نو بھی ٹانکے لگائے تے نال ہی جبریل نے انج ہاتھ پھیریا تے اللہ نے نشان بھی ختم کر دیتے تے وقت بھی ختم ہو گیا۔ ایسی ابتدائے معراج اور کنے کیتی وہ دی بھی وضاحت ہوگی ہستی کیڑی ہے، پھر کنے وقت ویچ یہ ساریاں باتاں جدو انسان سمجھ لے پھر یقین ہو جاتا ہے کہ یقیناً نبی علیہ السلام معراج کیتا ہے تے معراج دے وچوں جو مقاصد نے انشاءاللہ بیان کریں گے۔ اللہم وفقنا لما۔ دوستو ہمارے یوٹیوب چینل اسلامک ٹیوب HS کو سبسکرائب کرنا نہ بھولیں اور اس ویڈیو کو لائک ضرور کر دیجیے گا تاکہ ہماری نئی آنے والی ویڈیو آپ تک جلد سے جلد پہنچ سکیں۔